تے کیتے اللہ اعلان کر رہے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے پیغمبر دا اخلاق کس طرح دا وے؟ میں آقا علیہ السلام دے اخلاق دے بارے میری تے تواڈی روحانی اماں جان ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کولوں سوال کرنا، اماں جی مینوں آقا علیہ السلام دے اخلاق دے بارے دسو نا۔ اماں جی فرما ایک آن والا آیا آ کے کہندا اماں جی نو اماں جی مینوں پیغمبر دے اخلاق دے بارے دسو۔ ماں جی پوچھ دیاں نے آن والیا او پوچھن والیا قرآن نہیں ہو پڑھیا؟ آندہ ماں جی میں قرآن پڑھنا میاں قرآن نو جاننا میاں۔ تے ماں جی فرماندیاں نے پیغمبر دے اخلاق دے بارے پوچھن والیا کان خلقہ القرآن۔ او پوچھن والیا سارے دا سارا قرآن میرے محمد دا اخلاق ہے۔ ایک ہو رہا ہے آ کے اماں جی کولوں سوال کر دے ماں جی مینوں پیغمبر علیہ السلام دے اخلاق دے بارے دسو نا۔ تے اماں جی فرماندیاں نے آ گل دھیان میرے ول کر کے سنیا جے۔ اماں جی فرماندیاں نے پوچھن والیا پیغمبر دے اخلاق دے بارے سوال کرن والیا میرے پیغمبر نے ساری زندگی اپنی زبان چو کدی فحش گفتگو نہیں فرمائی۔ میرے پیغمبر کدی اپنی زبان وچو حیا دے تقاضے دے خلاف گفتگو نہیں کیتا کر دے سن۔ تے آقا بے حیائی نو ناپسند کر دے سن۔ آقا حیا دے تقاضے دے خلاف گفتگو نو ناپسند کر دے سن۔ پیغمبر دے اخلاق دے بارے پوچھن والیا میرے نبی کدی بازار اندر شور شرابہ نہیں کر دے سن۔ آقا بازار اندر اچھی گل نہیں کر دے سن۔ او پیغمبر دے اخلاق دے بارے پوچھن والیا میرے پیغمبر دا اخلاق اس طرح دا سی کہ میرے پیغمبر کدی ذاتی بدلہ نہیں لیا کر دے سن۔ آقا ذاتی انتقام نہیں لیا کر دے سن۔ جیڑا پیغمبر نو گالی دیندا آقا معاف کر دیندے، کوئی پیغمبر نو پتھر مار دا میرے پیغمبر معاف کر دیندے، کوئی پیغمبر نو ستاندا آقا او دا بدلہ نہیں لیا کر دے سن۔ اے تے میرے پیغمبر دا اخلاق ہے نا۔ ہن پیغمبر علیہ السلام دی تعلیمات تے بھی غور کر دے جانا۔ میرے تے تواڈے آقا جناب محمد درود دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ یار شور کم کرو سمجھ ہونی چاہیے دی گل۔ پیغمبر علیہ السلام دی تعلیمات تے غور کر دے جانا۔ میرے پیغمبر دی تعلیمات کی نے آقا فرماندے نے ان من اکمل المؤمنین ایمانا احسنہم اخلاقا۔ آقا فرماندے نے تواڈے وچوں کامل ایمان والا بندہ ہووے جیدا اخلاق اچھا ہے جیدا اخلاق ہے۔ ان من اکمل المؤمنین ایمانا احسنہم اخلاقا۔ ایک اور حدیث